آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما یا اللہ بیماران شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما پریشان بندیاں دی پریشانی دور فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما مسجد انتظامیہ جماعتی نمازی سبنا دی محنت محبت قبول فرما یوتھ فور سٹی کاموں کی دی محنتاں قبول فرما محترم بھائی مولانا جڑے مسجد قاری سیف الرحمان صاحب امام صاحب نے انہوں دی بہن بیمار ہے اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے اللہ پاک اس بہن مکمل شفاء کاملہ عاجلہ عطا فرمائے دیگر ماما بہناں بیٹیاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے اللہ پاک تمام بیماروں کو کلی شفاء عطا فرمائے محترم بھائی محمد رانا محمد طارق صاحب مولانا محترم بھائی عثمان سلفی صاحب نوید ربانی صاحب قاری خالد مجاہد صاحب بھائی شفیق لودھی صاحب علماء طلباء سامعین یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث سے کارکنان قائدین اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے یا اللہ ساڑھے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ اداریاں دی مدد فرما یا اللہ ساڑھے وطنی عزیز ملک پاکستان نو دن دنیا چگنی ترقی نصیب فرما اسلام اور اسلام والیاں دا بول بالا فرما یا اللہ چند گزارشات رشتوں کی پہچان اپنی اور بھائیاں دی اصلاح لی جو چند گزارشات کیتیاں نے صحیح معنی اندر سانو عمل کرن دی توفیق نصیب فرما بڑے آندہ احترام چھوٹیاں نہ شفقت یا اللہ اور عزیز و اقارب رشتہ دارانہ حسن سلوک دی توفیق نصیب فرما رب ارحمہما کما ربیانی صغیرہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. تسی آپ اعلان کرو.